بسم الله الرحمن الرحيم تلك آيات الكتاب المبين نتلو عليك من نبأ موسى وفرعون بالحق لقوم يؤمنون إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا يستضعف طائفة منهم يذبح أبناءهم ويستحيي نساءهم إنه كان من المفسدين. اللہ احکم الحاکمین دی حمد و صلاۃ و بعد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے جناب حضرت موسیٰ علیہ السلام دی سیرت پاک دے حوالہ دے نال گزارشات کرنا چاہنا۔ آپ دی ولادت با سعادت، آپ دا بچپنا اور حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش، آپ دا دنیا سے آنا اور آپ دے اس واقعے دے اندر اللہ رب العالمین دی قدرت دیاں بڑیاں نشانیاں نے۔ اللہ احکم الحاکمین نے کائنات دے لوگاں نو یہ دس دیتا ہے کہ جو میں رب العالمین چاہواں او کام ہوندا ہے۔ دنیا دا کوئی انسان جو چاہے او نہیں ہو سکتا۔ او بڑے تو بڑا بادشاہ ہوئے، بڑے تو بڑا کوئی امیر ہوئے، بڑے تو بڑا کوئی انسان بھی ہوئے، جو انسان چاہے وہ نہیں ہو سکتا، جو عرش والا رحمان چاہے وہی ہوندا ہے۔ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ، اللہ جو چاہے وہ ہوندا ہے، جو بندہ چاہے وہ ہو سکتا۔ تو
تو حضرت موسیٰ علیہ السلام دے اس واقعہ دے اندر ایمان والے واسطے اللہ نے بڑے سبق رکھے نے، بڑیاں عبرتاں نے، اور واقعہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بہت پہلے تک گزر چکے ہے، لیکن اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام تے جو ہے کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے۔ اس قرآن دے اندر اللہ پاک نے اس واقعہ نو اس طرح بیان فرمایا ہے کہ میرے محمد صلی اللہ علیہ وسلم اس طرح اس واقعہ نو صحابہ دے سامنے بیان کیتا کہ جویں اس وقت اللہ دے نبی کول موجود سن، اور یہ فرعون ظالم بہت بڑا متکبر اور غرور کے اندر اتنا گیا گزرا تے متکبر انسان سی، اللہ دے مقابلے دے اندر اپنے آپ نو آنا ربکم الاعلی کہلاوانے والا، اپنے حواریوں کولو سجدہ کرانے والا، اور انہاں دے سامنے اپنے آپ نو رب کہلواندا سی، اور جناب موسیٰ علیہ السلام کی آمد تو پہلے اے بنی اسرائیل قوم انہاں دے نال اس ظالم فرعون تے جابر حکمران انہیں بڑے بڑے ظلم بنی اسرائیل قوم دے نال جائے، حتیٰ کہ جو کم ایسا مشقت والا سی وہ کم انہیں بنی اسرائیلیاں کو کروایا، مرداں کو بھی کروایا، اور اپنے گھر دے کام کار بنی اسرائیل عورتوں کو کروائے۔ بڑی ذلت کے اندر یہ زندگی بسر کرنے والی بنی اسرائیل قوم تے آخر ہویا کی جناب ابراہیم علیہ السلام اپنی زندگی دے اندر اپنے دور دے اندر ایک دفعہ مصر شہر وچوں گزرن لگے تے آپ دی بیوی اما جی سارا رضی اللہ تعالی عنہا آپ دے نال تے او ظالم بادشاہ نے جیڑی غلط حرکت دا ارادہ کیتا ہے، اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی پیاری بیوی اما جی سارا نو اوندے ہاتھ کنڈے تو اللہ نے مقبول فرمایا تے اس موقع تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا سی، آپ نے پیشین کوئی بیان فرمائی سی، ایک وقت آئے گا کہ میری اولاد وچوں حکمران بھی بنن گے، میری اولاد وچوں اللہ تے نبی بھی بنن گے، تے اے انہاں دے ظلم تے انتہا انہاں دی بادشاہی بھی چھن جائے گی۔ اے وقت گزرتا گیا، اے روایت چل دی رہی
آخر جدوں فرعون بے ایمان ظالم دا دور آیا تے بنی اسرائیل دے اندر اے بات چل دی آ رہی سی، اے روایت چل دی آ رہی سی، اس ظالم نے اپنے دور حکمرانی دے اندر اس ظالم حاکم نے اے فرعون نے آرڈر کی کر دیتا ہے بنی اسرائیل قوم تے ظلم دی انتہا کردہ جا رہے ہیں، اینا ظلم کیتا ہے۔ اللہ پاک نے قرآن اندر بیان فرمایا، اللہ فرماندے نے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ۔ اللہ ذوالجلال ان لوگاں دے تذکرے اپنے قرآن اندر فرمائے اور فرعون تے ان دی قوم دے ظلم تے بنی اسرائیل تے کیتیاں زیادتیاں اللہ بیان فرما رہے نے۔ او ایڈی ظالم قوم سی اونا جناب موسیٰ علیہ السلام دی قوم اے بنی اسرائیل دے بچیاں نو ذبح کر دینے والے تے عورتاں بچیاں نو زندہ رکھ دینے والے، کیوں؟ انہوں فکر لگیا سی کہ میرا تخت بچ جائے بنی اسرائیل دے اندر، کدرے او بندہ او بچہ نہ پیدا ہو جائے جن دی وجہ دے نال میری سلطنت تباہ و برباد ہو جائے، بنی اسرائیل دے اندر او بچہ پیدا نہ ہو جائے جس بچے دی وجہ دے نال میرا اقتدار چھن جائے، اور اقتدار دے ہرس رکھنے والے اے ظالم تے جابر حکمران انہاں نو اپنی کرسی دا فکر لگیا ہوندا، اپنے اقتدار دا فکر ہے، اقتدار دی وجہ نال کسے دیاں عزتاں جاندیاں نے تے جال، کسے دی جان جاندی ہے تے چلی جائے، جان دی پرواہ نہیں، عزت دی پرواہ نہیں۔ اینا ظالم حکمراناں نو اگر پرواہ ہے تے اپنی کرسی دی پرواہ ہے، اپنے اقتدار دی پرواہ ہے۔ اے فرعون ظالم جیڑا انہیں بھی بے شمار بنی اسرائیل بچے ذبح کروائے نے۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ، او کیسا فکر نظام ہوئے گا بنی اسرائیل دے اندر انہاں دے بندیاں نو انہاں مرداں نو اپنے کام کار واسطے رکھے ہے، بنی اسرائیل دیاں عورتاں انہاں دے کام کار کردیاں جا رہیاں نے، تے فرعون نے آرڈر کی دیتا ہے جیڑا بھی بچہ بنی اسرائیل دے کر پیدا ہو جائے جم دے بچے دی گردن تے چھری چلا دیتی جائے، جم دے بچے نو ہی ذبح کر دیتا جائے۔ اللہ اللہ جلاد مقرر کر دیتے جاندے نے، دائیاں مقرر کر دیتیاں جاندیاں نے، بنی اسرائیل کران دے اندر جلاد بھی پھر رہنے، عورتاں پھر دیاں جا رہیاں نے۔ تحقیق کرو، پتہ لے آؤ کیڑے گھر دے اندر کوئی عورت امید نہ لے، پھر ان دا نشان لگا دیں دے، اس گھر دا خیال رکھ دے جے بچہ پیدا ہو جاندا ماں ویندی ہے، باپ ویندا ہے۔ بنی اسرائیل تے ایڈے ظلم ہو رہے ہیں، باپ دیکھ رہا ہے، ماں دیکھ رہی ہے، تے فرعونی جلاد آندے نے، ماں باپ تے ویندیاں ویندیاں بچیاں دی گردناں تے چھریاں چلا دیندے نے، ماں دے سامنے بچے دا گلا کٹ دیتا جاندا ہے،
باپ دے سامنے بچے دا گلا کٹ دیتا جاندا ہے او میاں سینکڑیاں دے حساب نال نہیں ہزاراں دی تعداد دے نال بنی اسرائیلی بچے ذبح ہو گئے نے تے آخر پھر انج دا وقت آیا ہے اے فرعون دے مننے والے فرعون دی قوم والے اے آگے کہن لگے جناب ایک ہی بن رہا ہے بنی اسرائیلی بچے تے سارے ذبح کرواندے جا رہے ہیں کوئی اپنی طبی موت وڈیرا ہوندا ہے تے فوت ہو جاندا ہے اگوں انہاں دی نسل مکا رہے ہیں انہاں دے بچے جو ذبح کر رہے ہیں تے کل ساڈیاں خدمتاں کون کرے گا کل ساڈے کم کار کون کرے گا تے کوئی منصوبہ بنایا جائے آخر منصوبہ یہ طے ہو گیا کہ بنی اسرائیل دے 1 سال بچے زندہ رکھے جان تے 1 سال دے بچیاں نو ذبح کر دیتا جائے اللہ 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 میں تیرے قرآن تو صدقے جاواں اللہ ذوالجلال نے کیسا نظام بنایا ہے اللہ دی قدرت تو میں قربان جاواں جدو یہ نہ پروگرام بنایا ہے 1 سال دے بچے زندہ رکھے جان 1 سال دے بچے بنی اسرائیل دے ذبح کر دیتے جان اللہ پاک نے اس سال حضرت موسیٰ علیہ السلام دے بھائی حضرت ہارون علیہ السلام نو پیدا فرمایا جدو آدر سی کہ اس سال دے بچے نہ ذبح کیتے جان اس سال اللہ ذوالجلال نے حضرت ہارون علیہ السلام نو پیدا فرمایا تے جڑے سال فرعون دا آدر سی کہ اس سال دے بچیاں نو زندہ ہی دفن کیتا جائے انہاں دیاں گردناں تے چھریاں چلا دتیاں جائے اللہ رب العالمین نے اس سال جناب موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا حالانکہ رب چاہندا تے اس سال موسیٰ علیہ السلام نو پیدا کر سکتے سر جس سال فرعون دا حکم تے آدر سی کہ اس سال بچے ہم نو ذبح نہیں کرنا میں صدقے جاواں اللہ اپنی قدرت دا نظارہ دکھان لگے ہے اللہ اپنی طاقت تے قدرت دے نظارے دکھان لگے ہے نا اس سال اللہ رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون فسبحان الذی بیدہ ملکوت کل شیء وإلیہ ترجعون بھلا اللہ کے کیڑی مشکل گل ہے اللہ تے جیڑی بات دا ارادہ کردا ہے میرا رب جیڑے کم دا اللہ ارادہ کردا ہے اللہ فرماندے نے کن پایا کو اللہ کن کہندا ہے او کامی ہو جاندا ہے اللہ جناب موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے اس سال کے اندر پیدا فرمایا جدو بچے ذبح کرن دا آدر ہے تے واہ میرے ربا میں تیری قدرت تو صدقے جاواں اے موسیٰ علیہ السلام اپنی ماں دے بطن دے اندر ماں دے پیٹ اندر تے جلاداں دا آنا گھر دے اندر عورتاں دا آن دا سلسلہ
تحقیق کر رہی نے کہ اس گھر اندر کوئی بچہ تے آنے والا نہیں نا، لیکن عام عورتاں دی طرح ام موسیٰ دا بیٹا ام موسیٰ دے ایام جڑے نے اللہ نے انہاں دے سامنے ظاہری نہ ہون دیتے، بیبیاں آندیاں نے پر پتہ نہیں چلدا اس عورت دے گھر کوئی بچہ پیدا ہون والا ہے کہ نہیں۔ آخر اللہ نے لے آنا ہے، موسیٰ نو بچانا ہے، وہ مارن تے آیا ہے، اللہ بچان تے آیا ہے۔ وقت گزردا گیا ہے، موسیٰ علیہ السلام پیدا ہو گئے نے، اللہ دے نبی موسیٰ بننے والے اس دنیا تے تشریف لے آئے نے، تے اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ دی طرف وحی کر دیتی ہے الہامی طور تے، دل اندر موسیٰ علیہ السلام دی والدہ دے اللہ نے بات اتار دیتی ہے۔ اللہ فرمان دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ رب العالمین نے ام موسیٰ نو وحی دے ذریعے الہام دے ذریعے بات کہہ دیتی ہے، فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ اے ام موسیٰ اپنے بچے نو دودھ پلاندیاں رہنا ہے۔ دو حکم اللہ رب العالمین نے فرمائے کہ موسیٰ دیے ماں اپنے بچے نو دودھ پلانا، ایک حکم تے اللہ دے رہے ہے اپنے بچے نو دودھ پلاندی رہ تے ام موسیٰ جدوں تو خطرہ محسوس کرے نا، جدوں کوئی ڈر محسوس کر لویں تے او دو انج کرنا اپنے بچے نو کسے صندوق وچ پا کے تے دریا وچ روڑ دینا۔ اے دو آدر دو حکم اللہ رب العالمین نے ام موسیٰ نو فرمائے نے کہ دودھ پلاندی رہ، ان ماں نو کنا ہی فکر ہوئے گا، ڈر بڑا لگیا ہے اللہ اللہ، پتہ نہیں کیڑے ویلے اور کوئی دشمن آ جائے، کیڑے ویلے میرے بچے دی گردن تے کوئی چھری نہ جلا دے۔ اللہ پاک نے دو حکم فرمائے نے، موسیٰ علیہ السلام دی والدہ اپنے سے پیارے جے بچے حضرت موسیٰ علیہ السلام نو دودھ پلان لگ پیاں نے، دودھ پلا رہیاں نے۔ اللہ نو معلوم ہے کتنی دیر دودھ پلایا ہے، دودھ پلا دیاں نے تے ایک صندوق تیار کر دیتا ہے ماں نے، صندوق ایسا تیار کیتا ہے کہ جنوں میں پانی دی اندر بھی سٹ دیوا تے او صندوق دی اندر پانی نہ داخل ہو سکے، ایسا صندوق ماں نے تیار کر دیتا ہے، ایسی بیٹی ماں نے تیار کر دیتی ہے تے دودھ پلاندیاں رہیاں۔ اللہ فرماندے نے فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا
تحزنی دو فرمایا ایک تے دودھ پلا تے جدو تو خطرہ محسوس کرے ادو اپنے بچے نو پھر دریا وچ روڑ دینا تے نال اللہ فرماندے نے اے موسیٰ دی مائے جدو بچے نو روڑ دے نہیں تے پھر ڈرنا بھی نہیں تے تو غم بھی نہیں کرنا فرمایا ولا تخافی ولا تحزنی ولا تخافی ولا تحزنی اپنے بچے نو دریا وچ روڑ کے تے ڈر بھی پیدا اپنے دل اندر نہ کری اپنے دل اندر کوئی غم بھی نہ پیدا کری اما رادوہ الیک اما رادوہ الیک وجاعلوہ من المرسلین دو چیزاں دی خوشخبری بھی دے دیتی ہے اے ام موسیٰ اے تیرا بچہ میں واپس تیرے کول بھی پہنچاواں گا ایک تے خوشخبری ماں نو رب دے رہا ہے کہ تیرا بچہ میں تیرے کول بھی واپس پہنچاواں گا تے نبی بنا کے پہنچاواں گا نبی بھی بن جائے گا صرف واپس بھی نہیں آئے گا ام موسیٰ مینوں رب کون آکھے گا صرف تیرا بچہ ہی واپس نہیں کرا گا بلکہ وقت آئے گا تے اس تیرے بچے نو میں اپنا رسول بھی بنا لواں گا اللہ اللہ ذوالجلال نے ایک وعدہ فرما لیا ام موسیٰ دے نال ایک وعدہ کر لیا الہامی طور تے دل دے اندر میرے رب نے گل اتار دیتی ہے تے ماں جی ام موسیٰ نا دودھ پلاندیاں رہیاں جدو جلاداں دا خطرہ محسوس کر لیا ہے آئے ماں جی نے اپنے بچے موسیٰ علیہ السلام نو پکڑے آئے صندوق اندر بند کیتا ہے تے گھر دے دروازے دے سامنے دریا گزردا ہے اما جان نے اپنے بچے نو دریا وچ روڑ دیتا ہے اپنے بیٹے نو او صندوق اندر بند کر کے تے دریا دے حوالے کر دیتا ہے دریا دے پانی دے حوالے کر دیتا ہے تے ماں نا او لوگوں ماں ادھر بچہ دریا دے حوالے کر دیتا ہے بچہ پانی دے حوالے ہو گیا رڑتا جاندا ہے تے ماں بڑی بے قرار ہو جاندی ہے ادھر بچہ رڑتا جاندا ہے تے ماں جڑی ہے او بڑی فکر مند ہے اللہ رب العالمین نے وعدہ تے کر لیا بچہ رڑتا پیا ہے تے میرے رب نے ماں دی اس حالت نو اپنے قرآن اندر بیان کر دیتا ہے وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَن رَبَّطْنَا عَلَىٰ قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ ادھر بچہ رڑ گیا ہے تے ماں اپنے پتر دی جدائی تے بے قرار ہو جاندی ہے ماں اپنے بیٹے دی جدائی تے اتنی بے قرار ہوئی ہے کہ سوائے اپنے موسیٰ دے اور دل وچ خیال ہی کوئی نہیں پہ آندا بچہ رڑدا جاندا ہے تے ام موسیٰ گھر دے اندر بیٹھیاں اور کوئی دل
دل وچ خیال ہی نہیں آندا۔ بس موسیٰ علیہ السلام دی والدہ نو خیال آندے تے اپنے موسیٰ دار ہے اے اپنے بچے دیا یاداں ماں نو تڑفا رہی نے۔ ماں اتنی بے قرار ہو جاتی ہے۔ اے نوجوانا عبرت حاصل کر جناب موسیٰ علیہ السلام دے واقعہ دے اندر آپ دی ماں دی محبت و عبرت حاصل کر جانا۔ میں پھر کیوں نہ جوان تینوں کہہ جاوا تو تے سمجھے کہ شاید ماواں نے پیدا بچے کر لے بچہ ہو گیا تے ماں دے فکر ہی ختم ہو گئے نے۔ ماواں تے بچے دیاں جدائیاں تے بے قرار ہو جاندیاں نے۔ اے ماں کنی بے قرار ہوئے تے انسان دی ماں ہے پھر نبی بن والے دی ماں ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اللہ پاک نے ماواں دے حوصلے ہی ایسے بنائے نے۔ اولاد واسطے ماواں دے دل ہی ایسے بنا چھڈے نے۔ ماں انسان دی ہووے ماں حیوان دی ہووے ماں انسان دی ہووے ماں کسے پرندے دی ہووے ماں انسان دی ہووے ماں پاوے کسے درندے دی ہووے ماں تے ماں ہی ہویا کر دیے۔ ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج صحابہ دی اندر تشریف فرمانے تے ایک صحابی میرے پیغمبر دے سامنے آ جاندا ہے تے آ کے کہہ لگیا چولی دے اندر ایک چڑیا دے بچے پائے ہوئے نے۔ اپنی چولی دے اندر او صحابی نے چڑیا دے بچے پائے نے تے میرے آقا دے کول آ جاندا ہے آ کے آندا ہے اللہ دے رسول میں چلدا پیاسا میں گزردا پیاسا تے ایک جھاڑی دے کولوں دی میرا گزر ہویا تے میں چڑیا دے بچے ویکھے انہاں بچیاں نو میں چکیا تے میں بچیاں نو اٹھا کے اپنی چولی وچ پا لیا انج میں اپنی چولی نو بند کر لیا۔ ادھروں انہاں بچیاں دی ماں چڑیا آ جاندی ہے او لوگوں چھوٹی جا پرندہ ہے نا آندا ہے اللہ دی رسول ادھروں چڑیا اڈدی میرے سر تے آ جاندی ہے۔ اس ماں دی نظر پہ گئی ہے کہ انہیں میرے بچیاں نو اٹھا لیا ہے۔ او چڑیا دی نظر پہ گئی ہے انہیں میرے بچیاں نو چکے ہے تے میرے سر تے آ کے گھومن کیریاں پا لیندی ہے۔ میرے سر دے دوالے آ کے او چڑیا چکر لگا دے شروع کر دیندی ہے۔ ہائے نالے اپنیاں بولیاں وچ آندی ہوئے گی میرے پتراں نو میرے بچیاں نو اٹھان والے آ کیوں پہ میرا دل دکھانا ہے۔ اے چڑی چیخ دی پکار دی پئی ہے تے صحابی آندا اللہ دے نبی میں ذرا اپنی چولی نو کھولیا تے اے چڑی انج کر کے اپنے بچیاں دے اتے ڈگ پیندی ہے۔ انہیں اپنی قید دی پرواہ نہ کیتی انہیں اے نہ سوچیا کہ چلو بچے تے پہلے ہی قید بن قیدی بن گئے نے تے جے میں چولی وچ جاواں گی تے قیدن تے میں بھی بن جاواں گی۔ اپنی قید دی پرواہ نہیں کیتی ہے۔ اللہ دی نبی اس چھڈ کے اپنے بچیاں دے اتے ڈگ پیندی ہے تے میں چولی نو بند کر لیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے او میرے پروانیا اے چڑیے دے بچے نے انج کر جتوں بچے اٹھا کے لے آیا اوتھے ہی بچے چھڈ کے آ جا۔ حضرات اے دیکھ پرندہ ہے اے چڑیا اپنے بچیاں دی قید برداشت نہیں کر سکی۔ او انسان کدی اپنے گھر اندر
آیا ماں نو کتیا کہنے والے بد نصیبا، ماں نو دھکے دینے والوں، اپنے باپ نو برے الفاظ نال پکارنے والوں، یاد کرنے والے اپنے گھر دی چار دیواری اندر کدی اس مرغی تے نظر پا کے دیکھ لیا کر۔ مرغی اپنے بیٹیاں نو اگر کوئی مرغی دا دشمن کتا آ جائے، مرغی دے بچیاں تے اگر کتا چپٹ مارتا ہے، کتا حملہ کرتا ہے، تے مرغی اپنے بچیاں نو بچان دی خاطر اس کتے دے گل پہ رہی ہے۔ ادھروں جناب قائل آ جاندی ہے تے مرغی جلدی دے نال اپنے بچیاں نو پر بچھا کے انہاں تھلے چھپا لیندی ہے، اپنی پرواہ نہیں، اپنے بچیاں دی پرواہ پہ کر دی ہے۔ حضرات تے پرندے تے ماں دی کفیت کی ہوئے گی؟ اللہ ذوالجلال فرماندے نے وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا، ایڈی بے قرار ماں ہو گئی ہے، دل ہر چیز تو فارغ ہو گیا ہے، دل اندر صرف سمایا ہے تے اپنے پتر دی محبت نہیں سمایا ہے، بے قرار ہو گئی ہے۔ اللہ سانو اپنے ماپیاں دی خدمت کرن دی توفیق فرما لے۔ او ماں دی بے قراری، اپنی والدہ دی بے قراری ذہن اندر رکھیا کر، ایویں تے کسے کہن والے نہیں کہہ دیتا ماں والے نیر خوشی دی تے وانگ بغیچے نے پل دے، یتیم تائی آس خدا دی تے جمیں نے رکھ جنگل دے، ماں والے گودی لے ٹل تے ملیا خوشی خزانہ، ماں پاج یتیم پائی اے سارا ہی دیس بگانا، بے شک ماں دنیا اندر تے جنت والیاں چھاواں دیوے کون پیار انہاں نو تے مر جن جنہاں دیاں ماواں۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں، در در تکے پین انہاں نو تے مر جن جنہاں دی ماں۔ اللہ رب العالمین جناب موسیٰ علیہ السلام دی والدہ دی بے قراری دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے ماں اتنی بے قرار ہو گئی ہے، این ممکن سی کہ ماں اپنا آپ ہی راز کھول دیندی، آپ ہی لوکاں نو کہن لگ پیندی میں تے اپنے بچے نو روڑ دیتا ہے، میں تے اپنے بچے نو دریا دے حوالے کر دیتا ہے، پر اللہ فرماندے نے اس ماں دے دل نو میں رب نے مضبوط کر دیتا ہے۔ بے قرار بڑی ہو گئی ہے، بچے ماں بڑی پچھتا اور پریشان تے ماں بڑی ہے، کی بنے گا؟ اللہ اللہ انج دریا وچ روڑیا ہے نا تے پتر روڑدا جاندا ہے، دریا وچ روڑدا جا رہا ہے تے روڑدا روڑدا جناب موسیٰ علیہ السلام دی والدہ نا اپنی بیٹی نو پتہ ہے کی آندی ہے وقالت لأختہی قصی فبصرت بہی عن جنب وهم لا يشعرون۔ موسیٰ
اپنی بیٹی نو کہہ لگی میری بیٹی ہے اپنے ویر دے پیچھے پیچھے چلی جا. ماں نے دریا وچ پتر دا صندوق روڑ دیتا ہے انج پانی دی موجاں دے اندر. واہ میرے ربا تو بچان تے آیا تے کیویں بچانا ہے. اے صندوق روڑدا جاندا ہے تے ماں دی اے اپنے گھر اندر بے قرار نے تے انہاں دی پہل حضرت مریم نا اپنے ویر دا روڑدا صندوق ویندیاں جاندیاں نے. اپنے ویر دا صندوق روڑدا ویندیاں جاندیاں نے. میں تے کدی کدی سوچنا اودوں بہن دی حالت کی ہوے گی جدوں ماں بے قرار گھر پتر دی وجہ نال بیٹھی ہے تے ویرا واسطے تے بہنا دے دل ہی رب نے بنا چھڈے نے. اودوں بہن دی حالت کی ہوے گی. اگے اگے صندوق روڑدا جاندا ہے تے جناب موسیٰ علیہ السلام دی بہن اوپری بن کے اپنے ویر دا صندوق ویندیاں جا رہیاں نے تے اللہ کے دعاواں تے کر دیا ہور گیا اللہ میرے ویر نو خیر ہو جاوے. عرش والیا ربا پھر جمعے دا موقع ہے پتہ نہیں کیڑی کری قبولیت آ جائے. میرے ربا جنہ بہنا کول ویر نہیں انہاں نو نیک ویر بھی عطا کر دے. اللہ جنہ ماپیاں نو بچیاں دی نعمت عطا کیتی اللہ انہاں ماپیاں نو بیٹیاں دی نعمت بھی نصیب کر دے. چلو بچیاں اپنے ویرا تے کچھ تے مان کر لے 4-5 بیٹیاں بھی ہول ایک بھی ویر ہوئے گا تے آکھن گیا اے ساڈا ویر ہے. اللہ ویر رڑدا جاندا ہے. انہاں دی پہل پیچھے پیچھے اپنے ویر نو ویندیاں جاندیاں نے. اپنے رڑدے ویر نو بہن اپنے ویر دا صندوق تک دیا جا رہیاں نے. پتہ نہیں دل وچوں ویر واسطے کیڑے کیڑے جملے تے نکل دے نے. او ایک میری بیٹی ہے ایک میری بہن ہے ویرا ایک تیری بہن ہے. کدی گھر دا منظر ہی اکھاں دے سامنے لے آیا کر. ایک بھائی ہووے 4-5 بہنا ہون تے کسے ویلے او بچہ اگر ماں باپ دی عادت دے خلاف کوئی کام کر دے کوئی حرکت بچہ ایسا کر دے ماں نو غصہ آ جائے باپ نو غصہ آ جائے اس بچے نو مارن لگل تے پتہ ہی پینا کیا دیا نے امی ساڈے ویر نے کام نہیں کیتا ساڈا ویر تے اجے ہونی کر سی باپ مارن لگے آندیا نے ابا جی ساڈے ویر نے حرکت نہیں کی تھی اینی پیار. پھر میرے بھائی او بھائی والو پیدا والو میں کیوں نہ گواہ جدو تیرے تے پیر قربان ہو جاندی ہے تیرے تے پیر جن چھاور ہو جاندی ہے تے کملیا تو اپنی پردے سر پیر نو کیوں تکے دینا ہے. جیڑی پہل تیرے تے انجن چھاور ہو کے زندگی تے گزار دی ہے تو اس پہل نو اپنے کرو کیوں تکے دینا ہے. اس پہل نو کیوں بندہ بول ہے کیوں گالی گلوچ کرنا ہے. اے حضرت موسیٰ علیہ السلام دی پہل پیچھے پیچھے جا رہی ہے صندوق روڑدا روڑدا تے دشمن دے محل والی تر جاندا ہے. او جندے تو بچان واسطے جڑے جلاداں دیاں چھریاں تو ماں بچان واسطے صندوق وچ دریا دے روڑ دیتا ہے. ماں دے دل وچ بھی خطرہ ہے پتہ نہیں چھریاں تو تے بچہ بچ جائے گا تے دریا دیاں موجاں میرے
پتر نال کی کر دیا نے تے دشمن والی نا فرعون دے محل دے نال جا کے تے موسیٰ علیہ السلام دا اے صندوق جیڑا ہے وہ ٹکرا جاندا ہے تے جدو جا کے اوتھے کھلوتا ہے تے اللہ فرماندے نے پل طاقتہ آل فرعون لیکون لهم عدوا وحزنا ان فرعون وهامان وجنودهما كانوا خاطئين اے رڑدا صندوق ویکھیا تے اینوں پکڑ لیا جاندا پکڑ کے تے فرعون دے محل وچ لے جاندے وا ربا میں تیری قدرت تو صدقے جاوا میں تیری طاقت تے تیری حکمت تو صدقے جاوا جدوں موسیٰ علیہ السلام دا فرعون دے دربار اندر صندوق پہنچ جائے اینو کھولیا جاندا تے انہاں دی بیوی اما جی آسیہ رضی اللہ تعالی عنہا اندے سامنے جدو صندوق دا دروازہ کھولے ہے تے اے صندوق دے اندر ایک پیارا جیا بچہ ماں جی آسیہ نو نظر آ گیا ہے سبحان اللہ انج نظر ماری ہے تے بچہ ہی بڑا پیارا ہے اللہ نے موسیٰ علیہ السلام نو او ایڈا حسین بنایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً منی اور انہاں دی محبت اندے دل وچ پا دیتی ہے ایڈا پیارا بچہ لگیا ہے کہ ماں جی آسیہ دی نظر پئی ہے تے ویندیاں ہی رہ گئیاں نے اور یہ بھی گل نوٹ کر لے اللہ نے جنوں اپنا نبی بنانا ہے انہوں سونا بھی بڑا بناندا ہے انہوں اللہ حسین و جمیل بناندا ہے اللہ حسن نال نواز دیندا ہے ادھر اما جی آسیہ نے اس بچے نو ویکھے ہے ویندیاں رہ گئیاں دل وچ محبت آ گئی ہے دل اندر پیار آ گیا ہے فرعون بھی آیا ان دے حواری بھی آ گئے نے جدو بچہ ویکھیا تے پتہ اما جی آسیہ کی آندیاں نے وقالت امرأۃ فرعون وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوا عسى ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون انج بچہ ویکھے آئے پتہ اے معلوم ہوندا ہے کہ ویکھیا فرعون نے بھی ہے ان دے حواریاں نے بھی اس بچے نو صندوق اندر ویکھیا انہاں دے دل وچ فوراً خیال آ گیا معلوم ہوندا ہے بچہ کوئی بنی اسرائیلی ہے انہیں چھریاں تو بچان واسطے کہ میرے بچے نو کوئی ذبح نہ کر دے انہیں دریا وچ روڑ دیتا فرعون نو خطرہ بن گیا اے بچہ کدھرے اوہ نہ میرا دشمن ہوئے ان دے قتل دا انہیں منصوبہ بنا لیا ان دے حواریاں نے انہوں ذبح کرن دا منصوبہ بنا لیا تے جناب اما جی آسیہ فرماندیاں نے قالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک اے میرے سر دے تاج اما جی آسیہ فرعون نو کہہ لگیا اے بچہ تے میری اکھاں دا بھی ٹھنڈک تے تیری اکھاں دا بھی ٹھنڈک بن جائے بچہ میری اکھاں دا بھی ٹھنڈک بن جائے تیری اکھاں دی بھی ٹھنڈک بن جائے فرعون کہہ لگیا نہیں تیری اکھاں دی ٹھنڈک ہوئے گا میری اکھاں دی ٹھنڈک تے نہیں نا تے نال پیاری آسیہ اور اللہ نے دل وچ محبت بٹھائی ہے اور اللہ ذوالجلال دی قسم ہے پھر اے بچہ موسیٰ اما جی دی اکھاں دی ٹھنڈک بن کے وکھا دیتا ہے اینا کیا میری اکھاں دی ٹھنڈک ہے اے
بچہ تیریاں بھی اکھاں دی ٹھنڈک تے نال فرماندیاں نے لا تقتلو اینو قتل نہ کریا جے بیوی آندی ہے محل دے اندر فرعون ظالم نو اما جی آسیہ کہندیاں نے لا تقتلو اس بچے نو قتل نہ کریا جے اسائین بانو او نتخذہ ولدو اے تے سانو کوئی فائدہ پہنچائے گا اس بچے نو قتل نہ کریا جے اے بچہ سانو فائدہ پہنچائے گا تے اسی اینو اپنا پتر ہی بنا لینے معلوم یہ بھی ہویا کہ فرعون کو اولاد اوے اپنے آپ نو ظالم رب کہلواندا سی پر اندے کول اولاد کوئی نہیں سی اولاد دی طلب رکھدا ہے اولاد دی طلب رکھدا ہے لیکن اولاد ہوئی اور دنیا جہان تے لوگو اپنے عقیدے دی اصلاح کر جاؤ اور جنہ درباراں مزاراں تے جا کے اج اولاد منگنے جنہ کول تیاں تے پوت منگنے اللہ دی قسم علی حجویری کول جا کے تو کدھرے پوت مانگنا پیا ہے کدھرے خزانہ مانگنے کدھرے رزق دا طلبگار ہے پر علی حجویری آپ اس دنیا تو گئے تے بے اولاد گئے اللہ نے اولاد دا میوہ نصیب نہیں کیتا اور جیڑا آپ اولاد تو محروم چلا جائے اور تینو اولاد دے سکدا نہیں دے سکدا اولاد پھر دیندہ کون ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء وقیما زمین و آسمان دا مالک دے بادشاہ کون ہے میرا اللہ ہی ہے اللہ جنوں چاہندا ہے بیٹے دیندا ہے بیٹیاں دیندا ہے بیٹے دیندا ہے اللہ جنوں چاہندا ہے رلوی بارش پاندا ہے بچے بچیاں اکٹھے عطا کر دیندا ہے اللہ جنوں چاہندا ہے نہ بیٹے دیندا ہے نہ بیٹیاں ہی دیندا ہے او خالق ہے او مالک ہے او جو چاہے کرے بندہ اون دے حکم دے اندر دخل پا سکتا نہیں جی پا سکتا اللہ اللہ اما جی ام موسیٰ رضی اللہ تعالی عنہ نام ان اپنے بچے نو روڑ تے دیتا ہے نا اون جیری اما جی آسیہ کہہ لگیاں لا تقتلو انہوں قتل لگا پیار بہ گیا نا دل میں دالے رب بچانا ہے بچان تے آکے ہے اللہ اپنی قدرت کا نظارہ دکھا لگے ہے وایا نو قتل نہیں کرنا اچھا چلو ٹھیک ہے اندے قتل دا پروگرام ہٹ گیا ہے انہیں جو کرو بچہ بڑا پیار ہے بچہ بڑا خوبصورت ہے دائیاں بلاؤ انہوں دودھ پلاؤ دائیاں بلاؤ انہوں جلدی نال بچے نو دودھ پلایا جائے محبت اما جی آسیہ دے دل وچ بیٹھ گئی ہے دائیاں آندیاں پہیاں نے دائیاں آ رہی نے ہر دائی دی خواہش تے تمنا ہے اے بچہ کدرے دودھ میرا پی لوے شاہی محل وچوں مینوں خزانے ملا شاہی محل دے اندر میریاں خدمتاں ہونیاں شروع ہو جان گیا ہر دائی دی کوشش ہے اے بچہ دودھ میرا پی لوے بچہ میرا دودھ پی لوے پر دودھ پیندا کیویں اللہ نے انہاں دی ماں نال وعدہ کیتا ہے بچہ روڑ دے دریا وچ روڑنا تیرا کام ہے اے بچہ آئے گا تے واپس تیری گود وچ آئے گا میں کسے اور دائی دا دودھ نہیں پین دیا گا ماں تیرا ہی دودھ اس ماں دائی پیوے گا جیڑی دائی بھی دودھ پہلام دی ہے موسیٰ علیہ السلام نام اپنا چہرہ پھیر لیندے نے ماں جی آسیہ پریشان ہو جاندیا نے اب دیا نے جلدی ویکھو نا کوئی دائی لبھی جائے
اما جی آسیہ اس فکر اندر نے تے ادھر نہ کول کھلو کے اے سارا منظر جیڑا موسیٰ علیہ السلام دی بہن بھی تک دی پئی ہے۔ لوگوں کیسا سما ہوئے گا ادھر بہن دیاں اکھاں اپنے ویر موسیٰ دے چہرے تے لگیاں نے، نظارے ویکھ رہیاں نے، رب دی قدرت دا نظارہ ویکھ رہیاں نے۔ اگے ذرا ہولی جی کول ہو کے کہن لگیاں میں تانوں ایک ایسے خاندان ایسی دائی دی دس نہ پاواں، مینوں معلوم ہوندا ہے اے بچہ ہوندا دودھ ضرور پی لوے گا تے او ہے بھی بڑی اندے واسطے خیر خواہ ہوے گی۔ وہ نہ سوچیا بی بی تینوں کیویں پتا وہ نہ پکڑیا کھچیا ترویا معلوم ہوندا ہے تو اس بچے دی کچھ لگنی ہے تے حضرت موسیٰ علیہ السلام دی بہن آندی ہے اوے لوگوں میں اس واسطے ایک گل کیتی ہے بھلا اے دائی جندا اے دودھ پیوے گا او ان دی تربیت ان دی خدمت کیوں نہ دل لگا کے کرے گی اونوں تے پتہ ہے مینوں عزت بادشاہ دے گھر وچوں مل جانیاں نے انہاں دے دل دی تربیت بدل گئی کہ واقعی نے ویسے ہی گل کیتی ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دی بہن آندی ہے میں تانوں اس دائی نال ملاقات کروانی تے اے نت جا پھر لے کے آ اما جی آسیہ تے اگے ہی بڑیاں پریشان نے اے بچہ پتہ نہیں کدوں تو بھکھا ہے تے اینوں کنی کو بھوک لگی ہے کوئی دودھ پیان والی دائی آ جائے تے اے بہن دوڑ دی اپنی والدہ دے کول جاندی ہے اما جی جلدی کرو نا بڑیاں دائیاں نے دودھ پلان دی کوشش کیتی ہے پر میرے ویر نے کسے دا دودھ نہیں پیتا میرے ویر نے دودھ نہیں پیتا آؤ تسی آگے دودھ پلاؤ نا تے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ چلی جاندی ہے اللہ احمد اپنے بچے نو اٹھائے اے رب اے خالق او لوگو آ میرا تہاڈا داتا جے اے میرا تہاڈا رب جے اے میرا تہاڈا پالن حال جے اے جمع موسیٰ رضی اللہ تعالی عنہ نے فرعون دے محل وچ جا کے اپنے بچے نو اٹھائے اپنی چھاتی نہ لائے اے موسیٰ علیہ السلام دودھ پین لگ پینے جیڑا پہلے کسے دائی دا دودھ نہیں سن پیندے ماں آئیے تے دودھ پین لگ پینے دودھ پیندے جاندے نے رج دودھ پیتا ہے اما جی آسیہ دا دل بھی خوش ہو گیا ہے اے بچے نے دودھ پی لیا ہے تے ماں جی بھی دل خوش ہو گیا ہے جیڑی بے قراری سی ختم ہو گئی ہے کہ اللہ نے میرے بچے نو محفوظ فرما لے ہے اللہ نے میرے بچے نو بچا لے ہے اما جی آسیہ کہن لگیاں اے بی بی انج کر اس بچے نے دودھ تیرا پی لیا ہے مانو تے پتہ ہے میرا ہی بچہ ہے مانو تے پتہ ہے اے میرا ہی بچہ ہے پر امی آسیہ نو کی پتہ ہے جن دی گود اندر میں بٹھا لگیا اے کمدا بچہ ہے اے کمدا لفظ جگر ہے اما جی آسیہ کہہ دیا نے اس میرے بچے دی خدمت کر میرے بچے نو دودھ پلانا اوے شاہی محل دے وچوں تیریاں خدمتاں ہوندیاں رہن گیاں تے اما جی کہن لگیا اے آسیہ اے ملکہ میں تیرے گھر وچ رہ کے دودھ نہیں پلا سکتی میں تیرے گھر دے اندر رہ کے تیرے بچے نو نہیں پال سکتی کیونکہ میرے بچے اور بھی نے میری اولاد اور بھی ہے میرا خامد بھی ہے میں تے اپنے گھر دا نظام چلانا ہے تے اما جی آسیہ کہن لگیاں او چلو بی بی انج کر اے بچہ اپنے گھر لے جا میرے بچے نو دودھ پلاندیا جا میرے بچے نو دودھ بھی پلا تے میرے گھروں تینوں خزانہ پہنچدا رہے گا میرے گھروں تینوں مال و دولت پہنچدا رہے گا اللہ میں تیری قدرت تو صدقے جاوا موسیٰ نے اپنے بچے نو اٹھایا حضرت موسیٰ
موسیٰ علیہ السلام نو اٹھایا اپنے گھر لے آئیاں نے اور رب دی قدرت ویکھ لے او ظالم مارن تے آیا او ظالم اس بچے دی وجہ نال 70,000 یا 80,000 بچے نو ذبح کیتا ہے بچے دیاں گردناں کٹیاں نے پر اللہ نے قیامت تک دے آن والے لوگاں نو دس دیتا ہے اور جنوں میں بچانتے آوا کائنات دا ظالم تو ظالم انسان بھی آ جائے جنوں میں رب چاہواں انہوں کوئی مار سکتا نہیں مار سکتا آئے کس وقت میرا باعث شہید علامہ یزدانی کو رحمت اللہ علیہ یاد آ گئے انہوں بھی مشرکہ ظالمہ نے خنجر مارے کہ یزدانی مر جائے گا اور جیڑا شرک دی مخالفت کرتا ہے یہ آواز مک جائے گی پر میرے یزدانی شہید دے ایس سینے تے انہیں کو خنجر لگے انہیں کو خنجر لگے کہ ہسپتال دا ڈاکٹر دیکھ کے کہہ لگیا میں تے حیران ہاں اللہ نے اس بندے نو بچا کس طرح لیا ہے اتنے خنجر تے کسے جساوار ہاتھی دے جسم تے لگ دے وہ ہاتھی بھی تڑپ جاندہ جتنے خنجر یزدانی تیرے سینے تے لگے نے اللہ نے تینو اجے بھی بچا لیا ہے تے میرے شہید نے ہو تو کیا بندے نے خنجر 10 لگن پاویں لاکھ لگن خنجر 10 لگن پاویں لاکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہووے خنجر 10 لگن پاویں لاکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہووے دریا بھی اس نو ڈوب دا نہیں دریا بھی اس نو ڈوب دا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے دریا بھی اس نو ڈوب دا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے آسمان تو ڈگ کے نہیں مردا آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے خنجر 10 لگل پاویں لاکھ لگل مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے پینا پائی تے ماپے انہوں یاد پیندے بچے ماپے تے انہوں یاد پیندے جدو موت دے سفر تے چڑیا ہوئے خنجر 10 لگن پاویں لاکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے اللہ ذوالجلال نے فرمایا وعدہ جو اللہ نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوا إِلَيْكَ وَجَاعِلُوا مِنَ الْمُرْسَلِينَ اللہ پاک نے وعدہ کیتا ہے 2 حکم فرمائے نے اے موسیٰ اپنے پتر نو دودھ پلا اے موسیٰ جدو خطرہ محسوس کرے او دو دریا وچ روڑ دیوی تے نال اللہ نے فرمایا دریا وچ روڑ کے ڈری نہ دریا وچ روڑ دیا اپنے دل اندر ڈر بھی نہ لے آئی اپنے دل اندر غم بھی پیدا نہ کری تے میں رب العالمین تیرے نالے وعدہ کرنا جڑے
بچے نو تو دریا وچ روڑ دے گی اس بچے نو میں واپس تیری گود وچ بٹھا دیواں گا۔ اللہ نے دو وعدے کیتے رب نے پورے کر کے وکھائے، اور جنی دیر بچہ ماں دا دودھ پی کے دوسری دفعہ پین دا انتظار رکھدا ہے، اینی دیر وچ اللہ نے موسیٰ تے اون دی ماں دی دوبارہ ملاقات کرا دیتی ہے۔ اللہ اللہ، اتنی دیر نہیں گزری کہ اللہ پاک نے اس ماں تک کو بچہ پہنچایا ہے۔ اللہ میں تیری قدرت سے حکمت تو صدقے جاوا، ان ام موسیٰ بچہ اپنا پار رہی ہے اور خرچ فرعون دے دربار وچوں لہ رہی ہے، بچے اپنے دی پرورش کر رہی ہے، اور اس فرعون ظالم نو پتہ ہی نہیں کہ جن دی وجہ تو میں ہزارہ بچے ذبح کر رہنے، او جن نے میری سلطنت نو تباہ و برباد کرنا ہے، او بچہ تے میرے گھر ہی پلدا پیا ہے۔ یہی تے اللہ دی قدرت دے نظارے نے۔ حضرات پھر میں کیوں نہ وقت دے حکمراناں نو بھی یہ بات کہہ دیوا، اور تسی اپنے اقتدار واسطے، اپنی کرسی بچان واسطے پاکستان دے اندر ظلم و زیادتی دی انتہا کر دے ہو، کدھرے بم دھماکے، کدھرے کوئی ایسا مشن کہ کرسی بچ جائے، اقتدار بچ جائے، اور تانوں نہیں پتا کہ تہاڈا اقتدار کھون والا تواڈے گھر وچوں ہی اللہ پیدا کر دے وے، جویں فرعون دے گھر وچوں ہی اللہ نے موسیٰ علیہ السلام دی پرورش بھی کرائی ہے، بیٹا ام موسیٰ اپنا پار رہی ہے اور مال فرعون دے گھر وچوں جا رہا ہے۔ پھر وقت آیا اللہ پاک نے ایسے موسیٰ علیہ السلام دے ہتھوں اس ظالم نو ذلیل و خوار کر کے بخا دیتا ہے۔ اس واسطے میرے بھائیوں، میرے بزرگوں، ان دے اندر انسان واسطے بڑے سبق نے، بڑیاں عبرتاں نے۔ آپ دا بچپن اس انداز دے نال، آپ دی پداشت دا اے منظر، اے انداز اللہ نے قرآن اندر بیان فرمایا ہے۔ تو حضرات ماں باپ والو، ماں باپ اپنی اولاد دی وجہ نال بڑا بے قرار رہندا ہے۔ اللہ نے ایک نظام، اے محبت، اے انداز ایک ایسا بنایا ہے، اگر ماں باپ اپنی اولاد دی جدائی تے بے قرار ہوئے، اولاد دا بھی حق ہے کہ وہ بھی اپنے ماں باپ دی عزت احترام دی اندر پیش رہے۔ جدو تو اپنے ماں باپ دی عزت احترام دے اندر پیش رہے گا، انشاءاللہ کل تیری اولاد بھی اللہ تیری خدمت گزار بنا دے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ حضرت موسیٰ علیہ السلام دی جوانی دی حوالے نال، اور انہاں نو پھر کس طریقے دے نال کی سبب بنیا جن دی وجہ نال موسیٰ علیہ السلام نو مصر چھڈ کے جانا پیا، انشاءاللہ اے واقعات آئندہ خطبہ دے اندر میں بیان کراں گا۔ اللہ عمل دی توفیق فرمائے۔